سارے میرے کریم آقا دے مرید نے عمر بن خطاب مرید بھی نے تے مراد مصطفیٰ بھی نے سارے میرے مصطفیٰ دے صحابہ مرید نے عمر بن خطاب کون ہے مراد مصطفیٰ کون ہے اچوانا سبحان اللہ مراد مصطفیٰ تمنا مصطفیٰ خواہش مصطفیٰ خواہش اچوانا سبحان اللہ مراد مصطفیٰ تمنا مصطفیٰ خواہش مصطفیٰ اور طلب مصطفیٰ مطلوب مصطفیٰ اکریم آقا رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم نے اتنا مقام عطا فرمایا کہ آپ میرے کریم آقا عمر بن خطاب نے پسند فرمایا مراد میرے کریم آقا دی ایسی کہ عمر بن خطاب کلمہ پڑھے یعنی مراد مصطفیٰ خواہش میرے کریم آقا دی ایسی کہ عمر بن خطاب کلمہ پڑھے تمنا میرے مصطفیٰ دی ایسی کہ عمر بن خطاب کلمہ پڑھے میرے کریم آقا دی چاہت ایسی کہ عمر بن خطاب کلمہ پڑھے میرے کریم آقا دی طلب ایسی عمر بن خطاب کلمہ پڑھ لے میرے کریم آقا دی مطلوب ایسی عمر بن خطاب کلمہ پڑھ لے معلوم ہندے مراد مصطفیٰ عمر بن خطاب خواہش مصطفیٰ عمر بن خطاب تمنا مصطفیٰ عمر بن خطاب اور چاہتے مصطفیٰ عمر بن خطاب طالب مصطفیٰ عمر بن خطاب مطلوب مصطفیٰ عمر بن خطاب دماغ مرتضیٰ عمر بن خطاب مثلی گال لوگ نہیں دستے دماغ مرتضیٰ دماغ بہتول ہے اچھی وانا سبحان اللہ اوے علی پاک دی سکی بیٹی عمر بن خطاب دے گھر ہے دماغ مرتضیٰ کون ہے دماغ مرتضیٰ زبان علی دی شان عمر بن خطاب دے اچھی وانا سبحان اللہ عمر بن خطاب دی شان زبان علی پاک دی پوچھا گیا علی پاک کو لو آپ فاروق اعظم نو کیویں یاد کر دے فرمایا فاروق دے لقب نہ یاد کرنا فرمایا فاروق دا لقب نہ تسی فرمایا اے فاروق دا لقب عمر بن خطاب نو کیوں ملیا علی پاک فرماندے نے زبان علی دی شان عمر بن خطاب دی علی پاک نے فرمایا فاروق اعظم دا لقب کیوں عام بندے نہیں اے عمر بن خطاب دا لقب میرے رب خدا نے رکھیا ہے فاروق اونوں کیا جاندا ہے حق اور باطل اندر فرق کرنے والا کہ عمر بن خطاب وہ نے جو حق اور باطل اندر فرق کرنے والے زبان علی پاک دی شان عمر پاک دی چوانا زبان علی پاک دی شان کنا دی عمر بن خطاب دی آپ ہر وقت اپنے موڑے تے علی پاک چادر رکھا کر دے سن ہر وقت چادر آپ دے موڑے تے مسیتے جانا تاں چادر موڑے دے علی پاک دے گھر جانا تاں چادر موڑے دے جنگ تے جانا تاں علی پاک دے چادر موڑے تے تے کسی نے پوچھ لیا کہ ہر وقت تسی چادر بدل دے ہی نہیں ہر وقت تسی آپ اپنے موڑے تے چادر رکھ دے جے تے پھر اے تسی کیوں کر دے جے میں تے چادر نال اتنی محبت تے پیار کیوں ہے زبان علی دی شان عمر بن خطاب دی فرمایا تانوں پتہ نہیں ہے تانوں پتہ نہیں ہے چادر کس نے عطا فرمائی فرمایا کس نے عطا فرمائی آپ نے فرمایا میں ہر وقت چادر اپنے موڑے تے اس واسطے رکھنا مسیتے جاواں تاں گھر جاواں تاں جنگ تے جاواں تاں بازار جاواں تاں گھر آواں تاں چادر اپنے موڑے تے اس واسطے رکھنا کیوں فرمایا اس واسطے اے چادر کسی عام نہیں میرے یار عمر بن خطاب نے عطا فرمائی ہے میرے یار کی نے عطا فرمائی عمر بن خطاب نے زبان عمر بن خطاب دی شان علی پاک صحابہ نے پوچھا عمر بن خطاب کو لوں آج جنہ تسی ادب کردے جے علی پاک دا کسی اور دا اتنا ادب نہیں کردے زبان عمر بن خطاب دی شان علی پاک دی آپ نے فرمایا کہ تانوں میں دساں میں علی دا ادب اتنا کیوں کرنا کسی اور دا اتنا زیادہ نہیں کردا اس واسطے کائنات کے اندر سب سے پہلا علی میرا مولا ہے علی کون ہے میرا مولا